السلام علیکم ناظرین، میں ہوں بلال چوہدری، آپ دیکھ رہے ہیں پاکستان ونگز۔ آج میں موجود ہوں گجر خان میں اور میرے ساتھ بھائی بیٹھے ہیں، عامر بھائی، آپ جانتے ہوں گے ان کو۔ ان کے کافی زیادہ جو کلپ ہیں یوٹیوب پہ بھی وائرل ہوئے ہیں، ٹک ٹاک پہ بھی ہوئے ہیں۔ بہت ہی خوبصورت گاتے ہیں، کمال کا انداز ہے اور جانی مانی ہستی ہے گجر خان کی، نوجوان ہے اور اللہ تعالیٰ نے حسن بھی دیا ہے، آواز بھی دی ہے، ٹیلنٹ بھی بہت ہے۔ آئیے ان سے بات کرتے ہیں اور ان کی زندگی کے بارے میں کچھ جانتے ہیں اور پوچھتے ہیں کہ انہوں نے گانا کیسے شروع کیا، کب شروع کیا، کتنا ٹائم ہو گیا ہے اور آگے زندگی میں کیا خواب ہے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ عامر بھائی، کیسے ہیں آپ؟ جی، میں ٹھیک ٹھاک، شکر اللہ پاک کا۔ بلال بھائی، آپ سنائیں؟ الحمدللہ جی، اللہ تعالیٰ کے احسان۔ لیکن مجھے بتائیے گا کہ یہ کون سا انداز ہے کہ آپ نے پگڑی بھی پہنی ہوئی ہے، اجرک بھی رکھی ہوئی ہے اور بلوچی سٹائل میں کالا لباس، ہاتھوں میں کنگن، ہاتھ میں انگوٹھی، یہ کون سا سٹائل ہے اور یہ کس کو دیکھ کے آپ نے کاپی کیا یا اپنا نکالا؟ اس کے پیچھے کیا راز ہے؟ بلال بھائی، کہ یہ شوق تو مجھے شروع سے ہے، لیکن میری نا شروع سے لہر ملنگی ہے، اور یہ میرا جو لباس ہے، یہ میرے استاد کی دین ہے، اور انہی کا سب کچھ دیا ہوا ہے۔ کہ بلال بھائی، کجھ شوق سی یار فقیری دا، کجھ عشق نے درد دا رول دتا، کجھ سجناں کسر نہ چھوڑی سی، کجھ زہر رقیباں سی گھول دتا۔ کجھ ہجر فراق دا رنگ چڑھیا، کجھ درد ماہی انمول دتا، کجھ سڑ گئی قسمت بدقسمت دی، کجھ پیار وچ جدائی رول دتا۔ کہ کجھ اونج وی راہواں اوکھیاں سن، کجھ گل وچ غماں دا طوق وی سی، کجھ شہر دے لوک وی ظالم سن، بلال بھائی، کجھ سانوں مرن دا شوق وی سی۔ اے سرکار، ملنگ جیہے بندے آں سرکار، سانوں دنیا نال پیار نہیں ہے، بس اپنی لے وچ رہنے آں۔ دنیا بہت ساری محبت کردی ہے سرکار۔ اے زندگی دے معاملات نیں تے اے شوق نیں۔ تو عامر بھائی، مجھے بتائیے، کتنا ٹائم ہو گیا آپ کو گانا گاتے ہوئے؟ بلال بھائی، شوق تو مجھے بچپن سے ہے، لیکن ایک سال کے اندر آپ کے بھائی کو اللہ پاک نے بہت ساری عزت دی ہے، بہت ساری فین فالوئنگ نے محبت دی ہے سرکار۔ میں سارے بھراواں دا تہہ دل توں شکریہ ادا کرنا کہ انہاں میرے انداز نوں اور بہت زیادہ محبت۔ لیکن یہ آپ ویسے کہتے ہیں نا کہ پنجاب میں ایک انوکھا سٹائل ہے آپ کا گانے کا اور ایک انوکھا انداز ہے، اس پہ کبھی یہ نہیں ہوا کہ یار، میں بھی دوسرے سنگرز کی طرح جو ہے وہ جینز پہن لوں، ٹی شرٹ پہن لوں؟ نہیں بھائی، ہمارا ملنگی انداز ہے، ہمارا یہی فیمس ہے، سب سے زیادہ جو ہمارا سٹائل ہے نا، یہ لوگوں کو بہت پسند ہے۔ کہ بلال بھائی، آپ سوچ بھی نہیں سکتے کہ ہمارا کوئی گانا سٹوڈیو پہ ریکارڈ نہیں ہے، نہ میرا ریکارڈ ہے، نہ میرے استاد کا۔ اور انشاءاللہ ورلڈ فیمس ہم، انشاءاللہ اگلے مہینے، پہلے مہینے تک میں جناب مسقط عمان میرا ٹور ہے، میں سلیکٹ ہوا ہوں۔ انگلینڈ بھی سلیکٹ ہوا تھا، کچھ قبضات کی وجہ سے میں اس دفعہ رہ گیا ہوں، انشاءاللہ نیکسٹ۔ تو یہ ہمارا جو انداز ہے نا، یہ لوگ ہمیں صرف دیکھنے کے لیے، ہمیں دیکھنے کے لیے، یہ جو ملنگی ہمارا سٹائل ہے، یہ دیکھنے کے لیے لوگ ہمیں انوائٹ کرتے ہیں سرکار، اسیں محبت کرنے میں۔ عامر بھائی، لیکن ملنگی سٹائل میں آنے کی وجہ کیا ہے کوئی پیچھے؟ کیونکہ کہتے ہیں اکثر جو ٹوٹے دل جو ہوتے ہیں نا، جو سنگر ہوتے ہیں، شاعر ہو گئے، ان کے دل ٹوٹے ہوتے ہیں، تو کیا آپ کے ساتھ بھی کچھ ایسا حادثہ پیش آیا، کبھی محبت ہوئی؟ بلال بھائی، کہ درداں دی گل نہ چھیڑ یارا، درداں دی گل نہ چھیڑ یارا، ہوندے درد انوکھے پیاریاں دے۔ اس بے درد زمانے وچ کون دردی سنے درد جیہڑا درداں ماریاں دے۔ کشتی پھنس گئی بحرِ گرداب اندر، رہ گئے دور نشان کناریاں دے۔ ہووے کول جے ماہی ویران بیٹھا دفتر، کھول دساں درداں ساریاں دے۔ بلال بھائی، ایہہ ٹھپی کہانی، اینوں چھپی رہن دیو۔ تے تہانوں پتہ ہے کہ بندے نوں چوٹ لگے تے بندہ ملنگ بندا ہے۔ باقی اسی ہر چیز بھل گئے ہاں سرکار۔ لیکن تھوڑا جیہا ساڈے ویورز کی دسو نا، چوٹ لگی کدوں، کس طرح لگی تے کنے لائی؟ بس سرکار، زندگی چ ایسے معاملات آ جانے نیں، انسان کتھوں کتھے تک پہنچ جانا۔ مینوں ایہہ خواہش ہی نہیں سی۔ تسی میری بائک اگر زندگی اج توں 4-5 سال پہلے تکو، میں وی شہری ساں، میں وی پینٹاں شرٹاں پانا ساں۔ سرکار، میری لاہور توں شادی ہوئی ہے، تہانوں پتہ لاہور دا سٹائل، میں لاہور رہیا۔ لیکن سرکار، ایسا کوئی جھٹکا لگا ہے کہ سرکار، کہ آہندے بابا وارث شاہ ہوراں آکھیا کہ عین عشق جنہاں نوں لگ جاندا، اوہ سک جاندے نیں وانگ کانیاں دے۔ یقین منو کہ میری صحت تہاڈے ہر سی کہ عین عشق جنہاں نوں لگ جاندا، اوہ سک جاندے نیں وانگ کانیاں دے۔ کجھ سک جاندے، کجھ مک جاندے، نال خلقت دیاں طعنیاں دے۔ تے کسے عشق دا نام بدنام کیتا، کجھ سڑ گئے نیں وانگ پروانیاں دے۔ او وارث شاہ، عشق دے بجھے نہیں چھٹدے قیدی، چھٹ جاندے نیں جیل خانیاں دے۔ زبردست۔ کدی ساڈی بھابی تہانوں آکھیا نہیں کہ ایہہ کیہڑے کماں چ پے گئے او؟ سرکار، تہاڈی بھابی میرے نال کافی سارا، تہانوں پتہ جیون ساتھی اچھا ہووے نا، جیون ساتھی اچھا ہووے تے بندہ نہیں مار کھاندا۔ بلال بھائی، میں بڑی سٹرگل we کیتی ہے، سمجھ گئے او؟ کہ آہندے نیں پکھی واس دے، اسی بلال بھائی ہر چیز لٹا کے فیر سنگر عامر چوہان ابھریا اور دنیا دی نظر وچ آیا، لیکن ہر چیز اسی تباہ کر چھڈی ہے شوق پچھے۔ زبردست ہو گیا۔ عامر بھائی، جب پہلا کلپ آپ کا وائرل ہوا، کس نے آپ کو بتایا کہ آپ کا کلپ وائرل ہو گیا، اور اس کے بعد کی زندگی اور اس سے پہلے کی زندگی میں کیا فرق تھا؟ بلال بھائی، کہ یقین منو کہ اس سے پہلے کی زندگی مختلف، آپ کو پتہ ہے جب انسان وائرل نہیں ہوتا، لوگ باتیں کرتے ہیں۔ جب میں یہ شوق کرتا تھا، لوگ باتیں، نہیں یار، اس کی ایسی آواز ہے، یہ ایسا ہے، ہمارے مطلب برادری میں نا کوئی ایسا سنگر نہیں ہوا، نہ ہمارا یہ کام ہے۔ تو مجھے شوق تھا، تو کافی لوگ باتیں کرتے تھے۔ تو ہم ایک ادھر گجر خان والی سائیڈ پہ پروگرام ہوا تھا، انگلینڈی تھے، انہوں نے ہمیں شوق کی طرح بلایا۔ تو ادھر میں نے بلال بھائی پرفارمنس کی، تو کدی مہک نہیں مکدی، پھلاں وچوں پھل سکدیاں سکدیاں سک جاندے، کسے قدر نہ پایا پیار دا، دل ٹٹدیاں ٹٹدیاں ٹٹ جاندے۔ کوئی ماحول نہیں جگ تے رشتیاں دا، ایہہ چھٹدیاں چھٹدیاں چھٹ جاندے۔ کدی پیار نہیں مکدا دلاں وچوں، ساہ مکدیاں مکدیاں مک جاندے۔ پھل گملے چ سک جاندے تے اتوں جیہڑے ہسدے نیں وچوں رو رو مک جاندے۔ ایہہ معاملات نیں سرکار ساڈی زندگی دے۔ صحیح، تو جب کلپ وائرل ہوا تو کس نے بتایا آپ کو؟ سرکار، فیر تہانوں پتہ ہر بندے دے فون آ رہے نیں ہن۔ ہن ہر بندہ بلال بھائی عزت کردا ہے۔ تسی میرے پنڈ وچ جاؤ، کسے جگہ تے، جس ٹائم میں اس روپ وچ ہوندا نا، تے جس مرضی آ جا، میں گھٹ اس روپ وچ ہونا، کیونکہ فین فالوئنگ فیر تنگ کردی ہے، بندہ اس طرح ٹائم نہیں دے سکدا۔ میں اپنی ملنگی لین وچ رہی دا ہے سرکار۔ علی علی کردے آں سرکار، پنجاں پاراں نوں منن والے آں۔ ٹھیک ہے، اہل سنت نال، جماعت نال میرا تعلق ہے سرکار، لیکن علی علی وی کھل کے کردے آں سرکار، انہاں دا صدقہ کھا رہے آں جناب۔ صحیح۔ مولا نے رحم۔ صحیح ہو گیا۔ تو ہمارے ویورز کو اس ٹائم جو ہے وہ کیا سنائیں گے؟ سرکار، ہمارے ویور کو تو آپ کے ویور جو ہیں سرکار، پہلے تے سارے بھراواں اگے ریکویسٹ ہے، ساڈے بہت ہی پیارے جیہے بھرا نیں، انہاں دا سرکار چینل لائک کرو، سبسکرائب کرو، انہاں نوں محبت دیو سرکار، جیویں مینوں دیندے ہو اسے طرح انہاں نوں دیو سرکار۔ اور انشاءاللہ سرکار ایہہ ملین، 2 ملین the video جانی چاہیدی ہے۔ جتنے بھرا ہو سرکار، جس طرح مینوں محبت کردے ہو میرے چینل تے، اسے چینل تے 2-3 ملین the video جانی چاہیدی ہے۔ تے بلال بھائی، ساڈا بہت ہی مشہور و معروف گانا ہے جیہڑا سرکار جس نے سانوں رنگ لائے نیں، جس دی سرکار کھا رہے آں روزی روٹی، اللہ توں بعد اگر گانا ہے تے ایہہ سرکار ساڈی روزی روٹی ہے اور ساڈی فیمس the ذریعہ۔ دوری پئی اے تھوڑے دناں توں، وگڑ گئی اے تھوڑے دناں توں، تھوڑے دناں توں۔ تیرے ہوندیاں پیندے نہیں ساں، تیرے ہوندیاں پیندے نہیں ساں، پینی پئی اے تھوڑے دناں توں۔ ایہہ بلال بھائی، جیہڑا بول میں پیش کراں نا، سارے تہاڈے ویوراں نی نذر ہے سرکار۔ کدی مہک نی مکدی، پھلاں وچوں پھل سکدیاں سکدیاں سک جاندے۔ کسے قدر نہ پایا پیار دا، دل ٹٹدیاں ٹٹدیاں ٹٹ جاندے۔ کوئی ماحول نی جگ تے رشتیاں دا، ایہہ چھٹدیاں چھٹدیاں چھٹ جاندے۔ کدی پیار نی مکدا دلاں وچوں، ساہ مکدیاں مکدیاں مک جاندے۔ پھل گملے چ سک جاندے، پھل گملے چ سک جاندے، اتوں جیہڑے ہسدے نیں وچ رو رو مک جاندے۔ اوئے اتوں جیہڑے ہسدے نیں وچ رو رو مک جاندے۔ کنی نہیں مارتے ہو۔ تو عامر بھائی، مجھے بتائیے گا کہ اگر آپ کو کوئی ابھی بلاتا ہے کسی بھی فنکشن پہ، تو اس کا آپ چارج بھی کرتے ہیں؟ جی بلال بھائی، اسی ملنگ جیہے بندے آں، سانوں کسے چیز دی لوڑ نہیں۔ یقین منو، کجھ وی نہیں بنایا، ککھ وی نہیں بنایا، یاراں پیاراں دی محبت ہی بنائی ہے۔ اور کسے جیہے وی بندہ بلانا چاہوے، جیہڑا گاڑی the recharge ہوندا ہے سرکار، اوہ اسی لینے آں، باقی ہور کوئی شے نہیں لیندے سرکار۔ جتھے مرضی آ پاکستان وچ بندہ سانوں انوائٹ کرے سرکار، اسی حاضر ہاں جناب۔ تو عامر بھائی، آپ اب ایک دفعہ جو ہے وہ اپنا نمبر بھی بتا دیجیے، تاکہ جو حضرات بھائی ہمارے آپ کو بلانا چاہتے ہیں تو ان کے لیے تھوڑی آسانی ہو جائے، کیونکہ فیمس بندے کا نمبر ڈھونڈنا سب سے مشکل کام ہوتا ہے۔ جی بلال بھائی، میرا نمبر آسان ہے، ٹک ٹاک پہ بھی میرا نمبر لگا ہوا ہے، 0347 5896652۔ ٹک ٹاک پہ بھی لگا ہے، فیس بک پہ بھی میری پہ لگا ہے سرکار۔ کوئی بندہ رابطہ کرنا چاہے تو سرکار، یہ میرا اپنا نمبر ہے اور خود میرے پاس ذاتی ہوتا ہے۔ زبردست ہو گیا۔ تو عامر بھائی، مجھے بتائیے گا، ہماری جو نئی جنریشن کے سنگر آ رہے ہیں، ان کو کیا پیغام دینا چاہیں گے؟ کیا کہنا چاہیں گے کہ اس فیلڈ میں آنا چاہیے، اس ملنگی سٹائل میں گانا چاہیے؟ سرکار، ملنگی تاں ایہہ رب دی طرفوں دین ہوندی اے سانوں میراں پاک دا۔ اسی ملنگ آں، میراں پاک دے مرید آں، میں وی میراں پاک دا مرید آں، میرے استاد وی میراں، سانوں انہاں دی دعا اے۔ جس ٹائم میں شاگرد ہویا، میں انہاں دی مزار دے اتے